اور پھر حالت ایمان تے اور دنیا تو رخصت ہو گیا. یہ صحابی ہے. اور جن نے صحابی نو حالت ایمان اندر ویکھیا اور دنیا تو چلا گیا او تابعی ہے. آپ علیہ السلام نے فرمایا مینوں ویکھن والیاں تے بھی اللہ نے جہنم دی اگ حرام کر دیتی ہے اور میرے منن والیاں نو جنہاں مینوں ویکھیا انہاں نو بھی ویکھن والیاں تے اللہ نے جہنم دی اگ حرام کر دیتی. اے صحابہ ہونے کہ جنہاں حضور علیہ السلام دا زمانہ پایا, آپ علیہ السلام دی زیارت کیتی. اور کچھ لوگ ایسے بھی گزرے نے کہ جنہاں نے آپ دا زمانہ تے پایا ہے لیکن حضور علیہ السلام دی زیارت نصیب نہیں ہوئی. زمانہ تے پایا ہے. میں اج دے خطبہ جمعہ دے اندر ایک عظیم تابعی دا تذکرہ کرنا چاہنا کہ تاریخ جنہاں نو ابو مسلم عبداللہ خولانی رحمت اللہ علیہ دے نام دے نال یاد کر دی ہے. حضرات ذرا غور کرنا ہے کہ حضور علیہ السلام دے یاراں نے کس طرح آپ نال وفا کیتی ہے. میں اگے بھی دس چکے ہاں کہ انہاں نے جاناں تے قربان کر دیتی ہیں لیکن بے وفائی نہیں کیتی. آؤ ذرا غور فرماؤ. ٹائم چونکہ بہت مختصر جہا ہوندا ہے تے گل کمپلیٹ کرنی ہے. اور ذرا اللہ دے قرآن تے غور فرماؤ کہ رب ذوالجلال والاکرام کس طرح تذکرہ فرما رہے ہیں. اس تو پہلے تسی ایک گل نوٹ فرما لو. حضرات جڑے حالات نے نا یہ سدا ایک جیسے نہیں رہندے. یہ لازمی تے نہیں نا اج اگر کوئی غریب ہے انہیں سدا غریب ہی رہنا ہے. یہ لازمی نہیں اگر کوئی سرمایہ کار ہے انہیں سدا سرمایہ کار ہی رہنا ہے. یہ لازمی تے نہیں نا اگر کوئی حالات دے حدوں مجبور ہے انہیں ساری زندگی مجبور ہی رہنا ہے. اگر آج کوئی بادشاہ ہے کوئی وزیر اعظم صدر ہے یا چیف آف آرمی سٹاف ہے اے لازمی نہیں انہیں ساری زندگی اپنے عہدیاں تے فائز رہنا ہے. بلکہ اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان فرما رہا ہے. اللہ فرماندے نے وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ. اے میرے محبوب اعلان کر دیو کہ انسان تے دن جڑے نے اے بدل بدل کے آندے رہندے نے. کدی خوشی آ جاندی ہے کدی غم آ جاندا ہے کدی اللہ مصیبتاں دے اندر مبتلا کر دیندا ہے تے کدی اللہ خوشحالیاں عطا کر دیندا. اے تے رب دیاں مرضیاں ہے نا. او کسے نو کالا بنا دے وے تے او دی مرضی, کسے نو گورا بنا دے وے تے او دی مرضی, او کسے نو لنگڑا کر دے وے تے او دی مرضی, کسے نو اکھاں دے کے اکھاں تو انیاں کر دے وے تے او دی مرضی, او کسے نو زبان دے کے گونگا بنا دے وے تے او دی مرضی. اللہ دے نے سونیا گل اے وے حالات سدا ایک جیسے رہندے, حالات بدل بدل کے آمدے نے. اور قرآن دا دوسرا مقام کہ جدو میرے پاک پیغمبر علیہ السلام نے مکے تو مدینہ ہجرت فرمائی, لوگوں اے ہوئی مکہ نا کہ جنہ دے بازار کھلے ہون دے باوجود حضور علیہ السلام تے مکے والیاں نے میرے نبی تے مکے دے بازاراں نو تنگ کر چھڑیا ہے. ان مکے والیاں نے میرے نبی تے ظلم و ستم دی انتہا کر چھڑی ہے. میرے آقا ان مکے دیاں
گلیاں چو چھپ چھپ کے گزریا کر دے میرے نبی تے آپ دے صحابہ سفر کرنا ہوندا تے مکے دے بازاراں چو چھپ چھپ کے گزریا کر دے گل ایوے حالات صدا ایک جیسے رہندے حالات ایک جیسے نہیں رہندے آج وقت آیا ہے اللہ نے میرے نبی نو مکے دا حکمران بنا دیتا ہے اوہی بازار جیڑے تنگ کیتے نے اللہ نے اسے مکے دی بادشاہی عطا کر چھڑی اللہ فرماندے نے کم من فئۃ قلیلۃ غلبت فئۃ کثیرۃ باذن اللہ اللہ با دفعہ چھوٹیاں چھوٹیاں جماعتاں نو بڑیاں بڑیاں جماعتاں تے فتح عطا کر دیندے نے اللہ چھوٹے چھوٹے لشکراں نو بڑے بڑے لشکراں تے غالب لے آندے نے اے رب دیاں مرضیاں ہیں لوگو غور کرے اجے اللہ فرماندے نے من کفر باللہ من بعد ایمانہ الا من اکرہ وقلبہ مطمئن بالایمان ولکن من شرح بالکفر صدرا فعلیہم غضب من اللہ ولہم عذاب عظیم اور پتہ ایک آیت کدو نازل ہوئی ہے پچھلے خطبہ جمعہ در تسی سنے ہیں نبی علیہ السلام دے صحابی حضرت عمار بن یاسر رضی اللہ تعالی عنہ بڑے جلیل قدر صحابی نے اے اوئی عمار نے جدو جناب ابو جال دے ہتھوں انہاں نے اد ظلم نو برداشت کیتا تے انج میرے پیغمبر دے سامنے بہ جاندے نے آندے نے اللہ دے نبی جی گل اے ابو جال مار دائے سونے ظلم بڑا کردہ بڑیاں تکلیفاں دیتیاں نے ابو جال نے تے اللہ دے نبی جی مینوں مجبور کردہ تواڈی نا فرمانی کرنتے اے کہندہ لات منات تے عزہ دیاں تعریفاں کر تے سونے بالآخر انسان ہے ات ظلم نو برداشت کر دیا ہویا حضرت عمار کو لو کچھ جملے نکل جام دینے سونیا تو اڈی ذات بارے کوئی لفظ کہہ بیٹھا وہاں تے میرے بارے کوئی رہنمائی کرو تے آقا فرمان دینے عمار اور قرآن کہہ رہے اللہ فرمان دینے من کفر باللہ من بعد ایمانہ سونے جیڑا بندہ اللہ دی ذات ایمان لے آن تو بعد فرمایا کلمہ پڑھن تو بعد اسلام لے آن تو بعد کفر کرے اللہ دی ذات دے نال فرمایا الا من اکرہ وقلبہ مطمئن بالایمان آقا فرماندے نے عمار اے دس دل دی کفیت کی ہے ٹھیک ہے بندے لفظ تے کہہ چھڑے نے دل دا کی حال ہے کہندے نے اللہ دے نبی جی دل مطمئن ایمان تے اللہ فرماندے نے الا من اکرہ وقلبہ مطمئن بالایمان سونیا اگر کوئی بندہ اسلام لے ہم تو بعد او کوئی ایسے الفاظ ادا کر دو وے کفریہ اگر او دا دل ایمان تے پکائے اللہ مہربانی کرے گا کل قیامت نو در گزر کر دوے گا اگے جڑا قرآن دا فرمان ہے نا او سننے والا ہے اللہ اندے نے وَلَٰكِن مَّن شَرَحَ بِالْكُفْرِ صَدْرًا
کہ جیڑا بندہ واضح طور تے اعلان کر دیندا ہے او اسلام لیاون تو بعد کافر ہو جاندا ہے، اسلام لیاون تو بعد نمازاں پڑھیاں چھڈ دتیاں ہیں، جناب حج چھڈ دیتا ہے، زکاتاں دے چھڈیاں ہیں، فرمایا فَعَلَيْهِمْ غَضَبٌ مِّنَ اللَّهِ، اللہ نے دنیا اندر او اللہ دے غصے دا حقدار ہوئے گا۔